منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے گل ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے گل ساری سچی ہے۔ سارے صحابہ وچوں سارے ہاتھ اٹھانے دے جملے تے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں ایشا دے بابے دی سرداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، گل ساری سچی۔ استاد محترم نے پتری پھر پڑھ استاد میں لکھ واری حاضر سارے صحابہ وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں ایسا دے بابے دی سرداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے گل ساری سچی ہے۔ اللہ اللہ یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکتے، کدرے نہ دے بکھرے راہ نہیں ہو سکتے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، پڑھ لے قرآن وفاداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے۔ اللہ اللہ دشمن صدیق دا روزے پاک تے جاندا، صدیق دا دشمن روزے پاک تے جا سکدا نہیں، بولے ہاتھ اٹھا کے بولو فاروق دا دشمن روزے پاک تے جا سکدا۔ اللہ اللہ او دشمن صدیق دا روزے پاک تے جاندا نہیں، دشمن فاروق دا روزے پاک تے جاندا نہیں، اللہ دے محبوب نبی نو پاندا نہیں، میں وکھاواں تینو روزے لے جاواں تینو، میں وکھاواں تینو روزے لے جاواں تینو، اپنیاں ویکھ پہرےداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے گل ساری سچی۔